کجھ ساڈے مولوی حضرات نا، سارے نہیں، کجھ مولوی ساڈے دین دے ٹھیکیدار بنے نیں۔ انہاں سمجھیا کہ دین اسیں بنایا، نعوذ باللہ، کہ اسیں جیہڑے ہاں، جو اسیں کردے پئے ہاں، اسیں ٹھیک ہاں، باقی دنیا دے اس نال نہ، مطلب کہ سارے کافر ہن، یہودی ہن، فلاں ہن، صرف اوہی لوگ، چند لوگ جیہڑے ہن نا، سارے نہیں، چند لوگ او وی ٹھیک ہن، باقی لوگ غلط نیں۔ میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرن، شیئر کرن، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ اج دی میری گل، اج دا میرا ٹاپک ہے کہ جیہڑا لڑکا فوت ہویا، جس نوں کرنٹ لگا، مسجد دے غلے دے نال کرنٹ لگا، اس تے او تہانوں حقیقت دسنا، اصل واقعہ کہ کیویں پیش آیا تے اس دے پچھے راز کے ہے۔ گل کچھ اس طرح کہ اوکاڑہ دے وچ ایہہ واقعہ پیش آیا تے اک مسجد ہے، مسجد دے غلہ، جس طرح تہاڈی مسجد نہیں، اس طرح میری مسجد دے وچ غلہ ہوندا تے اس تے غلہ ہے، غلہ باکس جیہا باہر، مسجد توں باہر لگا ہوئے۔ تے اس دے وچ مطلب کہ نا لوگ آندے نیں، پیسے سٹدے نیں، مطلب کہ مسجد دی خدمت کردے نیں، تے او گلی دے نال ہے۔ جس طرح غربت افلاس دا دور ہے، ہر بندہ پریشان ہے۔ تے ہک تنویر نامی لڑکا، غریب بندہ، او کتے رات دے پہر کسی ٹائم آیا، اوتھے آیا، اوتھے اللہ پاک دے گھروں چوری کرن، مطلب کہ اللہ پاک نوں ڈاکہ ڈالن آیا۔ اللہ پاک معاف فرمائے، کمی بیشی معاف فرمائے۔ تے اوتھے اوہنے او مطلب کہ غلے نوں توڑن دی کوشش کیتی، جو وی کیتا، اوتھوں جیہڑے انتظامیہ آئی یا مولوی صاحب ہن، انہاں اوہدے وچ کرنٹ چھڈیا ہویا ہا۔ شاید پہلے ہی اوہدے وچ چوری ہو جاندی ہوسی، کرنٹ چھڈیا ہویا تے او بندہ جیہڑا اس کرنٹ دے نال فوت ہو جاندا۔ ویڈیو ویکھن، تصویراں ویکھن، او بندے دا ہتھ کوئی اس طرح اور بندہ عجیب طریقے اس طرح اوہدی گردن ہے، عجیب حالت وچ او بندہ بیچارہ جس طرح او فوت ہون توں بعد او تصویر دے وچ نظر آ رہیا ہے۔ بڑی دکھ دی گل ہے، بہت دکھ دی گل ہے۔ پہلی گل تے میں تے اس نوں کہاں گا، او اگر غریب بندہ اتھے ڈاکہ پاون ہی آیا تے رب دے گھر وچ آیا، اللہ پاک توں اوہدا معاملہ ہا۔ کیونکہ میرا مائنڈ اے ہے، باقی تسی لوگ اختلاف کر سکدے ہو۔ چلو، اس طرح دے واقعات ہوندے رہندے نیں۔ تے سوچن آلی ایہہ گل ہے کہ اتھوں دی انتظامیہ یا مولوی صاحب نے اتھے کرنٹ کیوں چھڈیا؟ کرنٹ چھڈن دا مقصد کی ہے یار؟ کیا جیہڑے او پیسے ہن، او جاناں توں زیادہ عزیز ہن؟ کیا او اللہ پاک دے گھر چوں اگر کوئی چراندا تے اللہ پاک اوہدی بخشش نہیں کردا؟ اسی وی 100 غلطیاں کرنا، ہر بندہ 100 غلطیاں کردا وا۔ اے میں ویڈیو بنانا انہاں مولویاں، انہاں ٹھیکیداراں واسطے، اسلام دے ٹھیکیداراں واسطے، جنہاں سمجھدے نیں کہ اسی جو کچھ کردے ساڈے معاف ہے تے باقی لوگ سارے غیر مسلم نیں، مسلمان وی نہیں ہن۔ اے صرف انہاں واسطے ویڈیو ہے، مطلب کہ او سارے جیہڑے ہن او ہر گناہ پاک ہن تے باقی لوگ سارے جیہڑے ہن او خراب لوگ نیں۔ یار، ہک منٹ گل دسو تسی کہ جتنے وی لوگ ہن، جتنے وی اسی مسلمان لوگ ہاں، سانوں ساریاں نوں اپنے بچے، سارا کچھ عزیز ہے، اسلام وی عزیز ہے سانوں۔ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دے فضل و کرم نال۔ کیا ساڈے اسلام دے وچ ہک قتل جیہڑا ہے نا، ہک جیہڑا بھئی کسی نوں مار دینا، ایہہ قتل ہی ہے۔ میں تاں، میرے خیال وچ او پوری انسانیت دا قتل ہے۔ جیہڑا تسی کرنٹ چھڈ رہے ہو، اس وچ بچہ وی آ سکدا، بزرگ وی آ سکدا، کوئی وی اوہدے وچ آ سکدا وے۔ تے ہک او بیچارہ تنویر نام دا شخص اوہدے وچ آ گیا، لیکن کوئی ہور وی اس دے وچ آ سکدا۔ مولوی صاحب نوں خیال نہیں رہندا، اتھوں لنگھدے ہتھ دے سکدے نیں۔ تے جیہڑا اس کرنٹ چھوڑن آلا حضرت مولوی صاحب نیں، اللہ پاک تنویر دی بخشش فرمائے۔ تے اوہدے جیہڑے گھر والے نیں نا، انہاں اس نوں کہیا کہ انہاں جو انتظامیہ ہے یا جو مولوی صاحب اتھوں دے ہن، انہاں نوں معاف کر دتا وے۔ انہاں معاف کر دتا اس نوں۔ لیکن گل اس طرح ہے کہ یار، قانون اپنے نہیں ہونے چاہیدے۔ ایہہ غلہ ہے، اگے چوری ہوندے رہندے، دوبارہ چوری ہوندے، کیونکہ غربت افلاس دا دور ہے۔ کچھ لوگ وچ عادت توں مجبور ہوندے نیں، کچھ غربت دی وجہ نال ایہہ فیصلے لیندے نیں۔ لیکن ایہہ جیہڑا کرنٹ چھوڑن آلا، ایہہ بہت غیر ہی اخلاقی فیصلہ۔ اس فیصلے تے کوئی وی بندہ اس چیز تے ایگری نہیں ہوسی، کیونکہ ایہہ تاں سدھا سادا تسی قتل کرنا بندہ۔ یا مسجد دے وچ ایہہ سارا کچھ ہے، مسجد دی انتظامیہ وی ہوندی یار، سارے ہوندے نیں۔ مولوی صاحب، اگر مسجد انتظامیہ دی غلطی نہیں تاں مولوی صاحب دی ہوسی، مولوی صاحب دی نہیں تاں انتظامیہ دی غلطی ہوسی۔ اتھے بڑے بڑے، چھوٹی چھوٹی گل ہووے تے بڑا شور مچیا ہوندا جی، فلاں ہو گیا، ڈھینگ ہو گیا، اس طرح ہو گیا۔ لیکن انہاں نوں ایہہ نہیں پتا ہوندا کہ اسی قتل کر رہے ہاں، اسی کسے دی جان دے نال کھیلدے پئے ہاں۔ ساڈا غصہ اتھے بجا بندا، کوئی غلط غصہ نہیں، لیکن اس طرح دی حرکتاں توں باز آنا چاہیدا۔ ایہہ ساڈے اسلام دے وچ نہیں ہے۔ اگر کوئی اتھوں غلہ چوری کردا، او اس تے رب دا معاملہ۔ تیرا میرا، ساڈا گھر لٹیا جاوے نا، اساں تکلیف ہے۔ او تے گھر رب دا گھر ہے، اس وچ جیہڑے چار پیسے لوگ آندے نیں، او اس تے رب دا معاملہ ہو گیا۔ چلو کوئی نشئی ہوسی یا جو وی ہوسی بیچارہ، او لٹ کے لے گیا، تو ایہہ مطلب نہیں کرنٹ چھوڑ کے انہاں نوں مار ہی دتا جاوے۔ ایہہ میں اس چیز تے بالکل اختلاف کرساں۔ میں صرف دکھ دے نال ویڈیو بنا رہیا، میرے کنٹینٹ we نہیں ہے تے اس طرح میں ویڈیو بنانا وی نہیں چاہندا، لیکن میں اک دکھ ہویا، میں کہیا چلو تسی سارے دوستاں بھائیاں نال شیئر کر لویے کہ جتنے وی مولوی حضرات نیں، انہاں نوں چاہیدا کہ اک اس طرح کرنٹ نہ چھوڑیا جاوے۔ ٹھیک ہے، چوریاں ہو جاندیاں نیں، اوہدی ریکوری we ہو جاندی۔ اللہ پاک دے بڑے وڈے وڈے بندے پئے نیں جیہڑے مطلب کہ پوریاں پوریاں مسجداں تعمیر کر دیندے نیں۔ بڑے لوگ بہت دتا ہویا، تہاڈے علاقے چ ہوسی، میرے علاقے چ ماشاءاللہ کافی لوگ جنہاں مسجداں تعمیر کیتیاں نیں، لیکن اس طرح کرنٹ چھوڑ دینا کوئی انصاف والی گل کوئی نہیں، ایہہ غلط گل ہے، ٹوٹلی غلط گل ہے۔ اللہ پاک، ہن میں اس تے بولیا نہیں جا رہیا، بس جیہڑا میں الفاظ بولنے ہن بول چکیا ہاں، لیکن بہت تکلیف دہ، بہت تکلیف دہ واقعہ سن کے نا میں حیران رہ گیا یار، اس طرح وی ہو سکدا ہے۔ پریشانی دا عالم ہے، بہت پریشانی دا عالم ہے۔ غلط گل ہے۔ اک تہانوں میں گل دساں کہ ساڈے جیہڑے لوگ ہن نا، او دوسرا اکثر بچے جاندے نیں نا، بچے مسجد دے وچ، بچے شور کردے نیں۔ پاکستان دے وچ اگر جتھے چلے جاؤ، بچے لازمی تنگ کردے پئے ہوندے، لیکن ساڈے لوگ اس طرح کر رہے ہوندے نیں کہ او انہاں نوں ڈانٹ رہے ہوندے نیں، فلاں اس طرح ہو گیا، فلاں ہو گیا، انہاں نوں مطلب کہ ایون کہ انہاں نوں تھپڑ تک مارے جاندے نیں بچیاں نوں۔ لیکن ترک جیہڑے نیں، انہاں دے وچ اتھے انہاں کی کم کیتا، مسجد وچ انہاں اک جھولے ٹائپ، باغ ٹائپ بنائے ہوئے نیں، مطلب کہ صحن دے وچ، کہ بچے آون، کہ ساڈی جیہڑی نسل ہے، جیہڑی آون والی نسل ہے، جیہڑی نسل ہے، ینگ جنریشن جس نوں اسی آکھدے ہاں، اس نوں اس تے نماز تے لایا جاوے۔ اور اسی لوگ ایسے ہاں، پاکستانی لوگ جیہڑے اسی ہاں، کہ اسی انہاں نوں ڈانٹدے پھرنے ہوندے ہاں۔ اسی اک بچے نوں دور کر رہے ہاں، دوسرا اسی کرنٹ چھوڑنے شروع کر دتے نیں۔ تے ایہہ غیر اخلاقی فعل نیں۔ میں انہاں چیزاں نوں بہت سختی نال ویکھنا واں، اور اللہ پاک انہاں نوں ہدایت دیوے، اس مولوی صاحب نوں ہدایت دیوے، تے جس اس کرنٹ چھوڑیا، تے اللہ پاک تنویر دے لواحقین نوں صبر دیوے، اس نوں جنت وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اسی چاہنے تہاڈے توں اجازت، صرف اسی غصہ کڈھیا کہ اس طرح نہیں ہونا چاہیدا۔ ساڈی کوئی گل تہانوں بری لگے، اسی اس توں معذرت چاہساں۔ تے ملنے اگلے ولاگ وچ، اس وقت تک اللہ حافظ۔